کلھے دا بھار رہندا، گل سمجھیں بھائی۔ لکھ منافق دی گردن اتے، اوں ہک کلھے دا بھار رہندا اے۔ ڈانگرا صاحب، ہے جیہڑے رنگ اچ علی دا نوکر تے جتھ وی ہے باوقار۔ تہاڈی زندگی ہووے جیہڑے اجے تائیں نہیں بولے۔ شراب حب علی دی مستی دا جیہڑے، محمد رمضان باسط صاحب، تیری اللہ زندگی کرے۔ شراب حب علی دی مستی دا جیہڑے دل وچ خمار رہندا اے، او بھوئیں تے رہ کے خدا گواہی زمانیاں تے، مہر عارف ملکانہ صاحب، زمانیاں تے سوار رہندا اے۔ تے لکھ منافق دی گردن اتے اوں ہک کلھے دا بھار رہندا اے۔ حسنین سیال صاحب، اوں ہک کلھے دا بھار رہندا اے۔ میں دو نوکراں دی عظمت دسنی اے، جے گل سمجھ وچ آ گئی تاں ولدے سال تک یاد رہسی۔ ہے جیہڑے رنگ اچ علی دا نوکر تے جتھ وی ہے باوقار رہندا اے۔ آہندا کوئی خاک تے بہہ کے، خاک چا کے بنا کے جنت وچیندا بیٹھے۔ جاگو۔ ایہہ مولا علی علیہ السلام دے نوکراں دی عظمت اے۔ شراب حب علی دی مستی دا جیہڑے دل وچ خمار رہندا اے، او بھوئیں تے رہ کے خدا گواہی زمانیاں تے سوار رہندا اے۔ اور لکھ منافق دی گردن اتے اوں ہک کلھے دا، بھائی فراز، اوں ہک کلھے دا بھار رہندا اے۔ ہے جیہڑے رنگ اچ علی دا نوکر تے جتھ وی ہے باوقار رہندا اے۔ آہندے کوئی خاک تے بہہ کے، خاک چا کے بنا کے جنت وچیندا بیٹھا اے۔ نہ جو بھرسے کوئی پاک زہرا دے در تے بہہ کے رکیندا۔ بولو، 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 سخی لال قلندر۔ مہربانی۔ ڈھل نہیں لیندی، شیراں وانگوں گج کے آ ونجیندا ہے۔ واہ واہ۔ ڈھل نہیں لیندی، شیراں وانگوں گج کے آ ونجیندا ہے۔ اے بھرم مرشد دا بوتلے وانگوں کج کے آ ونجیندا ہے۔ واہ واہ، واہ واہ۔ جیہڑے قلندری بیٹھے نیں، ہن میرے نال توجہ نال شعر سننا ہے۔ آہندے ڈھل نہیں لیندی، شیراں وانگوں گج کے آ ونجیندا ہے۔ وے بھرم مرشد دا بوتلے وانگوں کج کے آ ونجیندا ہے۔ ملکانہ صاحب، کر کے بوٹیاں بے شک کوئی اگ تے پکا چھوڑے، جے سائیں سدن تاں کنیاں چوں وی بھج کے آ۔ مل کے سارے اک واری نعرہ حیدری۔ میرے عزیز محترم جناب وارث چوہدری صاحب، آہندا ڈھل نہیں لیندی، شیراں وانگوں گج کے آ ونجیندا ہے۔ وے بھرم مرشد دا بوتلے وانگوں کج کے آ ونجیندا ہے۔ تے کر کے بوٹیاں بے شک کوئی اگ تے پکا چھوڑے، جے سائیں سدن تاں کنیاں چوں وی بھج کے آ ونجیندا ہے۔ جگہ پجدیاں نہیں مینوں تیریاں اوکھاں، اوئے ایڈے اوکھاں کٹن نہ۔ جدوں پجدیاں ہی نہیں۔ جیہڑے بندے اجے تک نہیں بولے، انہاں دی عظمت نوں میرا سلام ہے۔ جگہ پجدیاں نہیں مینوں ملکانیاں، مینوں تیریاں اوکھاں، توں ایڈے اوکھاں کٹن نہ آویں۔ ہن تائیں میرے اتھے جتنے پڑھ گئے، میرے توں جونیئر میرے بھرا ہن، سارے آہدے رہے، اپنے محبوب نوں سدیندے رہے، آ ونج۔ میں آکھیا نہ آویں، کیوں جو جداں پجدیاں ہی نہیں مینوں تیریاں اوکھاں، ایڈے اوکھاں کٹن نہ آویں۔ تیری زندگی ہووے فراز کھتران۔ جیو، جداں پجدیاں ہی نہیں، باسط صاحب، جداں پجدیاں ہی نہیں، جداں میرا دل برداشت ہی نہیں کر سکدا، جداں اج کل پاکستان وچ موسم ہی تیرے لائق دا نہیں، تے مڑ جداں پجدیاں نہیں مینوں تیریاں اوکھاں، اتھے پچھوں قنات لگی ہوئی ہے، اتھے پسینہ ہے، اتھے حبس ہے، اے تیرے لائق دا ماحول نہیں۔ جداں پجدیاں ہی نہیں مینوں تیریاں اوکھاں، ایڈے اوکھاں کٹن نہ آویں۔ اے مک گئے نروار، پرانیاں وہیاں نویں سریوں پٹن۔ جاگو یار، جاگو یار، جاگو یار، میں پتہ نہیں کس موڈ وچ ہاں، لیکن تسی سنن دے موڈ وچ اجے تک نہیں آئے۔ آہندا جداں پجدیاں ہی نہیں مینوں تیریاں اوکھاں، ایڈے اوکھاں کٹن نہ آویں۔ ایڈے اوکھاں کٹن نہ آویں۔ اے مک گئے نروار، پرانیاں وہیاں نویں سریوں پٹن نہ آویں۔ منظر بھائی، میرے لئی۔ آکھے، آہندا کیوں جو سوداگر ثمر منافعیاں دا، تے ایدوں گھاٹے وٹے نہ۔ مرضی آلیو، سوداگر ثمر منافعیاں دا۔ آہندا سوداگر، توں تے گھاٹے جھلے ہی نہیں نا زندگی وچ۔ توں تاں سوداگر ثمر منافعیاں دا۔ ایہو آخری گل، آخری مصرع سمجھ وچ آ گیا، انشاءاللہ پوری رات دا سواد آ جاسی۔ آہندا توں سوداگر ثمر منافعیاں دا، ایڈے گھاٹے وٹے نہ آویں۔ اوئے میرا جیندیاں جدن حیا نوں کیتا، پھل قبر تے سٹے نہ۔ ہائے، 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 ہائے۔ میرا جیندیاں جدن حیا نوں کیتا، پھل قبر تے سٹے نہ آویں۔ میرا جیندیاں جدن حیا نوں کیتا، پھل قبر تے سٹن نہ آویں۔ بھائی جان، جس بشر نوں بخت دا عرش وکھایا ہے، اوئے میں آپ دعائیں دے دے کے۔ ہائے، ہائے، ہائے۔ جس بشر نوں بخت دا عرش وکھایا ہے، میں آپ، میں اتنا لمبا نہیں پڑھنا، میں چار یا پنج جوڑے پڑھ کے سٹیج چھوڑن والا، اپنے بھراواں مہماناں نوں سٹیج دیواں۔ آہندا جس بشر نوں بخت دا عرش وکھایا ہے، میں آپ دعائیں دے دے کے۔ بھائی جان، بد نظراں توں کج لوٹ کے رکھیا ہے، جینوں آپ پناہیں دے دے کے۔ کیا بات ہے۔ بد نظراں توں کج لوٹ کے رکھیا ہے۔ تیری زندگی ہووے بھئی، مولا عرشاں دے بخت لاوے۔ میرا پتر یاسین حسرت آہندا، جس بشر نوں بخت دا عرش وکھایا ہے، بہت نوازش جی، بخت دا عرش وکھایا ہے، میں آپ دعائیں دے دے کے۔ اے بد نظراں توں کج نوٹ کے رکھیا ہے، جینوں ثمر پناہیں دے دے کے۔ اور جینوں اپنے دل وچ تھک پئے ہائیں، ونو ون دیاں جاہیں دے دے کے۔ جینوں اپنے دل وچ تھک پئے ہائیں، ونو ون دیاں جاہیں دے دے کے۔ یار پریشان آئے، او بندہ تھکدا ہی نہیں، بے جرم سزائیں دے دے۔ تہاڈی زندگی ہووے بھائی، سارے تاڑی مارو۔ سارے تاڑی مارو، اک واری تاڑی مارو، سارے تاڑی مارو۔ واہ بھروانہ واہ۔ پریشان آئے، او بندہ تھکدا ہی نہیں، بے جرم سزائیں دے دے کے۔ شاہ محمود عاقب ستیانوی صاحب آہندا ہے، میرے چلدا ہی ملک اشاریاں تے، جداں بخت دے آن ہلارے۔ گل سمجھنی ہے بس بھائی جان، بھائی عارف صاحب، میرے چلدا ہی ملک اشاریاں تے، بھائی فراز، میرے چلدا ہی ملک اشاریاں تے، بھائی نوں جگاویں چا، میرے چلدا ہی ملک اشاریاں تے، جداں بخت دے آن ہلارے، تے اوداں توں بندہ فٹ توں کر لینا اوں آپوں ڈاڈھیاں نال گزارے۔ آہندا اوداں میرا بخت آئی عروج تے، اوداں میرے سر چوں بھردا ای، میرے سر تے تیری تک نہیں پوندی۔ جیہڑے آپ توں ڈاڈھے بندے ہن، انہاں نال وی بلارے کر لینا اوں۔ لیکن منظر بھائی ڈانگرے صاحب آہندا، میتھوں وقت رہیا نہیں تے انہاں بندیاں نوں او گلاں یاد ہن۔ واہ واہ، واہ واہ۔ کیا بات ہے۔ آیا تیری بات۔ اے سائیں، مانے میرے چلدا ہی ملک ہے، ادھر تو میرے چلدا ہی ملک ہے اشاریاں تے۔ جداں منظر بنائے سے نے تھوڑا جیا، میرے چلدا ہی ملک اشاریاں تے، جداں بخت دے آن ہلارے، اوئے اوداں توں بندہ فٹ توں کر لینا اوں آپوں ڈاڈھیاں نال بلارے۔ آپوں ڈاڈھیاں نال، اگلی گل سمجھیں، تیری زندگی ہووے۔ اوداں توں بندہ فٹ توں کر لینا اوں آپوں ڈاڈھیاں نال بلارے۔ آہندا رکھیں یاد مثال وڈیریاں دی، جو اٹھاں کدی نوں ویر وسارے۔ ہائے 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 ہائے، سونی سو۔ مرضی والے ہو۔ ہن تہانوں نہ سمجھ آوے تے میرا تے قصور نہیں نا۔ میں تے انہاں دے پیسے حلال کر کے جاونے۔ میرے چلدا ہی ملک اشاریاں تے، جداں بخت دے آن ہلارے، اوداں توں بندہ فٹ توں کر لینا آپوں ڈاڈھیاں نال بلارے۔ تے رکھیں یاد مثال وڈیریاں دی۔ آہندا انہاں بندیاں دے ذہن وچ او گلاں اجے تک بیٹھیاں ہوئیاں نیں، میں اتھے وقت رہیا کوئی نوں، تے اتھوں ویر منگسنیں، میں تیری مدد نہیں کر سکنی۔ میرے چلدا ای ملک اشاریاں تے، جداں بخت دے آن ہلارے، اوداں توں بندہ فٹ توں کر لینا، او آپوں ڈاڈھیاں نال بلارے۔ رکھیں یاد مثال وڈیریاں دی، اٹھاں کدی نوں ویر وسارے۔ تے میرے وچ ہن ایہو کوئی جرات ہے، میں اگر انہاں نال لڑیوم وی تاں کی کر سکساں؟ اٹھاں کدی نوں ویر وسارے، تے میں کے تائیں تیرے دشمناں دی او دیساں تلیاں ہیٹھ اگاری۔ ہائے، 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 واہ، واہ، تہاڈی زندگی ہووے۔ واہ، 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 واہ۔ بہت مہربانی، بہت شکریہ جی۔ آہندا بہت بہت شکریہ مہر عارف ملکانہ صاحب، ستیانی صاحب، منظر ڈانگرہ صاحب، جناب عباس صاحب جی۔ جی، فوجی نور جمال جوئیہ صاحب۔ ہور میں کجھ تو آکھے، سردار گروپ جھنگ، سردار نوید اقبال سہو صاحب، سردار آصف سہو صاحب، سردار شانی سہو صاحب، سردار سہیل خان بلوچ صاحب، مہر فخر چنڑ صاحب، محمد رمضان باسط صاحب۔ سارے بھراواں دا، کیونکہ میری اتھے واقفیت ہے، میرا سال وچ کوئی 8-10 واری اتھے چکر لگدا رہندا ہے۔ اتھوں والے بھراواں دا میرے کول چکر لگدا رہندا ہے۔ میں ساریاں دے ناں جاننا، ساریاں نوں جاننا، مڑ ایہو ناں لینے شروع کر دتے تاں دین ہو جاوے۔ اس واسطے میں اپنا راقب صاحب، تیری زندگی ہووے، توں تاں ستا ہویا ہے میری واری۔ بھائی جان، عاقب صاحب میرے لئی ویکھو، کم تاں پچھاں پچھاں ہے عقرب اودھر دا، اوئے میرے جداں توں پڑ پیا ہویا ہے۔ عقرب اودھر دا۔ جتنا اچھا سنسو نا، میں اتنا اچھا سناون دی کوشش کریساں۔ آہندے کم پچھاں پچھاں ہے عقرب اودھر دا، اوئے میرے جداں توں پڑ پیا ہویا ہے۔ بھائی جان، قصہ اداں توں میری الفت دا کجھ ہور وی چھڑ پیا ہویا ہے۔ واہ جی واہ۔ سمجھیا ہے بھئی، ہر بندے نہیں سمجھ سکنا۔ آہندے کم پچھاں پچھاں ہے عقرب اودھر دا، میرے جداں توں پڑ پیا ہویا ہے۔ قصہ اداں توں میری الفت دا کجھ ہور وی چھڑ پیا ہویا ہے۔ جو کھوہ ساتھ سنگت تے لگیاں دا پٹھا جدݨ توں گڑ پیا ہویا ہے۔ حسنین سیال صاحب، جیڑھا بندہ میری تھار تے بھڑ پوندا، بندہ او لڑ بھڑ پیا ہویا ہے۔ واہ، واہ، واہ۔ جی، بہت شکریہ جی۔ میرے پتر، میرے عزیز عمیر باسط صاحب دی فرمائش تے ہک دوہڑا جی کہ دو لفظ، خط دی ترتیب ہے، ہک خط دی ترتیب ہے جی کہ دو لفظ سرآخرے، ہک غلطی تے دوآ معافی لکھ ہک وار آئی۔ واہ، واہ، واہ۔ جان سنیا، میں ہک دو شعراں توں بعد صفحے چھوڑ دیونا ہے۔ بھائی جان، دو لفظ سرآخرے، سرآخرے دا مطلب ہے منظر ڈانگرے صاحب، بھئی انھا بندہ ہی پڑھ لیندا، ایں کر کے موٹے دو لفظ لکھے ہوئے ہن، اتے غلطی آ تے تلوں جیڑھا ہک واری غلطی لکھی ہوئی ہے تے تلوں جیڑھا معافی ہے نا، اے تاں بھائی کوئی تقریباً لکھ ہک وار لکھیا ہویا ہے اس خط تے۔ جیڑھی زندگی ہووے وارث چوہدری، دو لفظ سرآخرے، ہک غلطی تے اگوں معافی لکھ ہک وار آئی۔ ملکانہ صاحب، اے جداں اپڑیا ہے نا کاغذ وقت دے شاہ دا، لگا ہویا شاہی دربار۔ لگا ہویا شاہی دربار آئی۔ امجد ڈانگرہ صاحب، مدثر ڈانگرہ صاحب، سارے قابل احترام معززین علاقہ، دو لفظ سرآخرے، ہک غلطی، اگوں معافی لکھ ہک وار آئی۔ بھائی جان، خط کیویں لکھیا ہے؟ خط نال سلوک کی ہویا؟ دو لفظ سرآخرے، ہک غلطی، بیا معافی لکھ ہک وار آئی۔ اے جداں اپڑے نا کاغذ وقت دے شاہ دا، لگا ہویا شاہی دربار آئی۔ حسنین سیال صاحب، اتوں بسم اللہ، تلوں ڈھول دا ناں تے تلوں ہنج دی ثمر قطار۔ ہائے، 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 تیری ترتیب، ہائے، تیری ترتیب۔ تاڑیاں یار، مرضی آلیو، 420 آلیو، او 420 آلیو۔ کیا ترتیب، کیا ترتیب۔ جی، آصف بھٹی صاحب، جناب دا تابعدار، دو لفظ، جی، تہاڈی زندگی ہووے، دو لفظ سرآخرے، ہک غلطی، نور جمال جوئیہ صاحب، ہک غلطی تے اگوں معافی۔ لکھ ہک وار آئے۔ اے جداں اپڑے نہ کاغذ وقت دے شاہ دا، لگا ہویا شاہ دربار آئے۔ بھائی جان، اتوں بسم اللہ، تلوں ڈھول دا ناں، میں منظر بنا کے پیش کرنا تے میرے بھرا وی آ گئے۔ دو لفظ سر آخر، غلطی بیا معافی، لکھ ہک وار آئے۔ اے جداں اپڑے نہ کاغذ وقت دے شاہ دا، لگا ہویا شاہ دربار آئے۔ آہندا اتوں بسم اللہ، خط ویکھیں میرے ال، آہندا اتوں بسم اللہ، تلوں ڈھول دا ناں۔ اے آہے خط دی ترتیب۔ اور ملکانہ صاحب، خط نال سلوک کی ہویا؟ اتوں بسم اللہ، تلوں ڈھول دا ناں، تلوں ہنج دی ثمر قطار آئی۔ او جا گھنا ہویا کاغذ ردی اچ سٹیا، کسے دور اچ اپنا یار۔ ہائے، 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 ہائے۔ اے عمر باسط دی طرف انعام نیں جی۔ جا گھنا ہویا کاغذ ردی اچ سٹیا اے، کسے دور اچ اپنا۔ سردار گروپ جاگدے ہو؟ جا گھنا ہویا کاغذ ردی اچ سٹیا اے، کسے دور اچ اپنا۔ استاد جی، استاد جی، چساں وگڑ گئیاں۔ جی، نور جمال جوئیہ صاحب دی فرمائش، جیہڑے کج لیندے ہن کیریاں نوں، سردار سیانے وگ گئے۔ سردار سیانے وگ گئے۔ او جیہڑے چنگیاں نبھیاں یاد نہیں رکھدے، بھائیوال پرانے وگ گئے۔ اور رہیا بخت تاں سجن رلاویں رہے، ذری بخت ڈلانے وگ گئے۔ جداں سنگت دا اصل سواد آیا، اوداں ثمر پرانے وگ گئے۔ پراچہ صاحب، کیا بات ہے، زندہ باد جی۔ اللہ آپ بنایا ہے تے موٹو وکھریاں وا کے۔ اللہ آپ بنایا ہے تے بڑا دل لا کے، بڑے شوق دے نال ٹھہا کے۔ میں اسی مڑ مڑ ویہندا آپ مصور زلفاں دے کنڈل بنا کے۔ اسی مڑ مڑ ویہندا آپ مصور زلفاں دے کنڈل بنا کے۔ اور رخسار تے لائی اس لال سیاہی، اتوں کجل قدرتی پا کے، اکھیں ثمر بنا کے، حد بھن چھوڑیس، بھن چھوڑیس قلم ٹکا کے۔ یعقوب ستیانی صاحب دی فرمائش کہ چساں او تاں مڑ وگڑ گئیاں تے توں آپ ونجائیاں۔ ہاں۔ ہک منٹ استاد جی، ہک منٹ۔ عوام گل ہے جے، دل ہے کہ پرانی ادا لوڈا پن استاد جی، ٹک کے کر۔ توجہ پہ آ گئی۔ چساں وگڑ گئیاں تے توں آپ ونجائیاں۔ ہاں۔ جوانی مانو بھائی، آپ ونجائیاں، تیرے نال سواد نہ رہیا۔ میں رجھ گیوم حالات دی گردش وچ، میرا ذہن آزاد نہ رہیا۔ رجھ گیوم، موڑا ویکھیں اگلا، رجھ گیوم حالات دی گردش وچ، میرا ذہن آزاد نہ رہیا۔ اور کھتران صاحب، کندھاں ڈھٹھیاں تے تینوں راہ لبھ گیا۔ ہائے، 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 ہائے۔ کندھاں ڈھٹھیاں تے تینوں راہ لبھ گئے۔ کداں؟ جداں گھر آباد نہ رہیا، او جداں پر پرواز دے قابل ہوئے نی، تینوں آلھنا یاد۔ جداں پر پرواز دے قابل ہوئے نی، تینوں آلھنا یاد نہ رہیا۔ جی، یاسین حسرت صاحب میرے بڑے پیارے شاگرد، آہندے نیں بھائی، نسلاں دا فرق ضرور ہوندا ہے۔ جا کے سنیا ہے بھائی، تھوڑی دیر سننا بھائی۔ نسلاں دا فرق ضرور ہوندا ہے، ہن اثر جنیندیاں رگاں۔ ملکانہ صاحب، نسلاں دا فرق ضرور ہوندا ہے، ہن اثر جنیندیاں رگاں۔ اے پک ہو گئے جدن دھرو کیتا ہے کسے اوپری نسل دے ٹھگاں۔ جو نسلاں دا فرق ضرور ہوندا ہے، ہن اثر جنیندیاں رگاں۔ اے پک ہو گئے جدن دھرو کیتا ہے کسے اوپری نسل دے اور ٹھگاں۔ اور کر اپنے زان جنہاں دیاں میں نیاں بنھن کدوکیاں لگاں۔ ہائے، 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 ہائے۔ کے سننا نے؟ کر اپنے ذان جنہاں دیاں میں نیاں بنھن کدوکیاں لگاں، انہاں ترکلوں پے کے بھرم دیاں سروں چا سٹیاں پگاں۔ کر اپنے ذان جنہاں دیاں میں نیاں بنھن کدوکیاں لگاں، انہاں ترکلوں پے کے بھرم دیاں سروں او چا سٹیاں پگاں۔ اور ڈھل ویندئی بخت پچھاویاں وانگوں۔ اے جیہڑا توں ودا مان کرینا۔ مک گئی جی میری حاضری کہ ڈھل ویندئی بخت پچھاویاں وانگوں، جیہڑا توں ودا مان کرینا ایں۔ اے میرے دل تے فیر کلاشن دے، مینوں سمجھ نواݨ کرینا ایں۔ واہ واہ۔ بڑے اتے آدر مننے ثمر کناں دے، تے میری گل توں وی کان کرینا۔ ہائے، تیرا لوڈا پا۔ اتے آدر مننے ثمر کناں دے، تے میری گل توں وی کان کرینا۔ واہ سیاݨیا، سجݨ تے دشمن دی توں وی چوݨ سنڄاݨ۔ جی بھائی، ہک واری تاڑی مارنا سارے تے جاندے پئے۔ مرضی والے استاد جی، اے ہک واری کپڑے مارو۔ استاد جی، اجے تاں 10 منٹ ہی نہیں ہوئے۔ او بھائی، مہماناں ٹائم دیوݨا ہوندا، تسی بادشاہ بندے ہو۔ ذہن توں لا چھڈیا اے، رہیا سجݨ وسار گیا جائے۔ ہݨ تاں لا چھڈیا اے، ذہن توں لا چھڈیا اے، رہیا سجݨ وسار گیا جائے۔ مینوں اودراں نال مکا چھڈنا اے، رہیا ثمر کلار گیا۔ واہ واہ، واہ واہ۔ لا چھڈیا اے، ذہن توں لا چھڈیا اے، رہیا سجݨ وسار گیا جائے۔ مینوں اودراں نال مکا چھڈنا اے، رہیا ثمر کلار گیا جائے۔ بھائی عارف ملکانہ صاحب، پتے ٹر گیاں یا مر گیاں بعد وچ لگدے۔ ہاں۔ پتے ٹر گیاں یا مر گیاں بعد وچ لگدے نے۔ بندہ اوہ جیہدے بارے تہانوں دسیا ہے، میں اودراں نال مکا چھڈنا ہے، رہیا ثمر کلار گیا جائے۔ پتے ٹر گیاں یا مر گیاں بعد وچ لگدے نے۔ بندہ اوہ لیکن ہݨ ملک ونگار گیا جائے، نہ مارنا سنگت دے لیکھ دا ہا، ودا قاتل مار گیا۔ ہائے، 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 ہائے۔ جی بسم اللہ۔ واہ جی واہ۔ پتے ٹر گیاں مر گیاں بعد وچ لگدے نے، ہݨ ملک ونگار گیا جائے۔ نہ مارنا سنگت دے لیکھ دا ہا، ودا قاتل مار گیا جائے۔ جی کینوں گزریاں گھڑیاں یاد دیوائیں تے کراں کینوں ڈھیر تاکیداں۔ ہݨ کینوں گزریاں گھڑیاں یاد دیوائیں، کراں کینوں ڈھیر تاکیداں۔ عاقب صاحب، میں جو تحفے ثمر خریدݨ جاواں، دس کیندے کاݨ خریداں۔ کینوں گزریاں گھڑیاں یاد دیوائیں، تے کراں کینوں ڈھیر تاکیداں۔ اوئے میں جو تحفے ثمر خریدݨ جاواں، تے دس کیندے کاݨ خریداں۔ اور اگے ترلیاں نال گھلائے ہن پھٹ، میں مڑ کیوں آپ کریداں۔ ہک عید فطر، دوئی عید ضحیٰ، دوویں روندیاں نبھ گئیاں۔ کدی کدی تاں ہک، او یاد کوئی نہیں۔ ہک عید فطر، دوآ عید ضحیٰ، دوویں روندیاں نبھ گئیاں عیداں۔ اور جیویں پڑھی ہے نا، جیویں پڑھی آئی نا عید الفطر نہ پچھ، جداں وطن تے وطن دا شان آئی۔ بھائی جان، کیا پور سلامت چڑھنا ہا، نیڑے پاسے جدن ملا۔ ہائے، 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 ہائے۔ جیویں پڑھی ہے نا عید الفطر نہ پچھ، جداں وطن تے وطن دا شان آئی۔ بھائی جان، کیا پور سلامت چڑھنا ہا، نیڑے پاسے جدن ملال آئی۔ اور نیڑے پاسے جدن ملال آئی۔ بھائی جان، ہنجوں مگر نمازی تے اکھ پیش امام آئی۔ ہنجوں مگر نمازی تے اکھ پیش امام آئی۔ اے جو کرنی ثمر قضا نہ آئی، میرے دل دی پاک مسیت دے وچ لت رکھݨ دی لکھدی جا نہ آئی۔ اک واری بھائی زوردار تاڑی، خوشامد نہیں۔ شیر جاگ پیا، اک واری تاڑی۔ نعرۂ حیدری۔ تیرا داروں ہی کوئی نہیں، تے توں گھلنا ہی۔ توں گھلنا ہی کوئی نہیں، میرے جگر دے زخم کرتیا۔ توں ڈکھدیاں رہنا جیندیاں تائیں، نت نویاں رو ستتیا۔ تے نبھے وقت نوں ثمر تلیک لوائی نہیں۔ وے میں لاج پلیندا وتیا، توں وی چھوڑ گیا، تیرا حق نہ بندا، جا کملیا مار نوں گھتیا۔ توں وی چھوڑ گیا، تیرا حق نہیں بندا۔ فرمائشاں بہت زیادہ ہو گئی ہیں۔ دوہڑا کوئی وسار کے رس۔ ایہہ خط میں سرکار دا ڈاکیے توں، جیویں لے آئے بس لے لے۔ سپیشل بھائی نور جمال دا ایہہ دوہڑا ہے استاد۔ جی نور جمال جوئیہ صاحب، جائے بھنا ہویا کاغذ ردی اچ سٹیا ہے، کسے دور اچ اپنا یار آئی۔ بھائی جان، خط میں سرکار دا ڈاکیے توں، جیویں لے آئے، بس لے لے آئے۔ او خط ہا بھائی جان اس قسم دا جو کجھ بھنا ہویا ہا تے چونڈ پاٹی ہوئی ہس، خط جداں جناب دا تھے۔ ہائے، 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 ہائے۔ دورہ فرمانا۔ دورہ۔ تاڑی مارو، تاڑی مارو، سارے تاڑی مارو، تاڑی مارو۔ آصف توں وی تاڑی مار۔ کیا بات ہے۔ جدید دور ہے۔ ہن آلیاں میرے عزیزاں نوں پتہ کوئی نہیں ہونا خط کیویں آندے ہن تے جس خط دی چونڈ پاٹی ہوئی ہووے ہا، اوہدا مطلب کی ہوندا۔ لیکن جیہڑے تھوڑے جیہے میری عمر دے یا میرے توں زائد بیٹھے نیں، انہاں نوں گل شاید سمجھ چ آ گئی ہوسی۔ خط میں سرکار دا ڈاکیے توں، جیویں لے آئے، بس لے لے آئے۔ خط کجھ بھنا ہویا ہا تے چونڈ پاٹی ہوئی ہس، خط جدن جناب دا ڈھے آئے۔ پڑھی جدن ثمر تحریر تاں آکھاں تقدیر دا پر وگ گیا۔ ہائے، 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 ہائے۔ واہ فرمانا واہ۔ میں تاں مصائب پڑھدا کھلا، تہاڈی زندگی ہووے، توں سمجھو یا نہ سمجھو۔ خط میں سرکار دا ڈاکیے توں، جیویں لے آئے، بس لے لے آئے۔ آہندے کجھ بھنا ہویا ہا تے چونڈ پاٹی ہوئی ہس، اوئے خط جدن جناب دا ڈھے آئے۔ پڑھی جدن ثمر تحریر تاں آکھاں تقدیر دا پر وگ گیا ہے۔ مڑ اکھ دے بازار اچ ہنج دا ماتم، میرا ڈھول کھلون گیا ہے۔ بہت شکریہ سائیں، بڑی مہربانی۔ ٹائم زیادہ گزر گیا ہے۔ میں ہن سارے بھراواں توں معذرت نال کوئی ہک ادھا شعر سنا کے چھٹی۔ تیرے ہر فرمان تے بسم اللہ، اوئے تیری ہر گل میں آمین ہے۔ تیرے ہر فرمان تے بسم اللہ، تیری ہر گل تے آمین ہے۔ لیکن پرواز وچ فرق نہ آون دیویں، توں اے ویلے دا شاہین ہے۔ پرواز وچ فرق نہ آون دیویں، توں اے ویلے دا شاہین ہے۔ اور متاں سمجھیں جو منزل لبھ گئی ہے، متاں سمجھیں منزل لبھ گئی ہے، کریں ثمر نہ جرم سنگین ہے۔ اے تیرا کم نہیں ڈھہہ مردار تے ونجنا، تیری نسل دی اے توہین ہے۔ تیرا کم نہیں ڈھہہ مردار تے ونجنا، تیری نسل دی اے توہین۔ یاد کوئی نہیں۔ رہے بھار لدیندے تے میں جو ثمر نہ ویکھے۔ جناب آصف بھٹی صاحب، رہے بھار لدیندے تے میں جو ثمر نہ ویکھے۔ اے میرے ستے ہوئے بھاگ نہ جاگے۔ بھائی جان، جتھوں ہک واری ٹھگ کے ٹر جاون، ٹھگ مڑ کدے لگدن لاگے۔ جتھوں ہک واری ٹھگ کے ٹر جاون، ٹھگ مڑ کدے لگدن لاگے۔ انجے راہ ودا ویہداں تے روندا ای وتناں۔ انجے راہ ودا ویہداں تے روندا ای وتناں۔ گئے وٹ زندگی دے۔ ٹھگ اے، ٹھگ لمے دے پچھلیاں نبھیاں تے گئے کونج کے مار سہاگے۔